بسم الله الرحمن الرحيم. نعرہ تکبیر الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام
إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق اللہ العظیم۔ ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تحلیلات، اکائی، یکتائی، کبریائی اللہ مالک العالم واسطے جڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار والی بتہا شمس الزہا مصدر مہر و وفا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ اس مال کے حقیقی نے ساڑھی زندگی دے اندر دوبارہ پھر جمعہ دا دن آیا اور کچھ دنہ تک گو رمضان بھی شروع ہون والا ہے، اور جمعہ دا جڑا دن نے ایدی فضیلت عظمت مقام بہت زیادہ ہے۔ کیوں اس دن نو نبی پاک نے عید دا دن بھی مسلمانہ دا کیا، جس طرح دن آلہ ایدہ موضوع ایدہ عنوان بھی آلہ ہونا چاہیے۔ میں جدو ایتھے جمعہ پڑھانا شروع کیتا سی ادو میں سوچیا سی کہ دوسرا جمعہ نبی پاک دی معراج تے پڑھاواں گا، معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے پڑھاواں گا، لیکن موقع دے پیش نظر اشتہار تے جڑے موضوع لکھے سن انہاں دی پابندگی کرنی میرے تے لازم سی، اس واسطے او موضوع بیان کرن تو بعد ہون وقت آیا کہ میں معراج النبی بیان کراں۔ نبی علیہ السلام نے اللہ پاک نے معراج کروایا، دوستا کسے نبی نو معراج کروایا تے کوہ طور تے بلا کے کروایا، کسے نبی نو معراج کروایا تے چھری تھلے لٹا کے کروایا، کسے نبی نو معراج کروایا مچھلی دے پیٹ چ کھل کے کروایا، کسے نبی نو معراج کروایا آگ چ چھال مروا کے کروایا، کسے نبی نو معراج کروایا توبہ دی شکل چ کروایا۔ میں قربان جاواں جدو میرے پیر دیاں واریاں آئیاں رب نے رنگ بدل لیا، ٹانگ بدل لیا، اللہ نے انداز بدل لیا، اللہ نے طریقہ تے سلیقہ بدل لیا، فرمایا سونیا تہاڈی معراج دی واری آئے گی، میں زمین تو اٹھا کے ستاں آسمانہ تو اتے اپنے کول بلا کے معراج کرواواں گا۔ آئیے ذرا غور کیجئے، میں قرآن دی جڑی آیت مبارکہ مقدسہ تساں احباب دے سامنے تلاوت فرمائیے، او دے اندر اللہ پاک نے ترجمہ سن لیجئے، فرمایا پاک او ذات جن نے اپنے بندے نو سیر کروائیے بیت اللہ تو لگ کے حرم تو لگ کے مسجد اقصی تک اللہ پاک نے اپنے نبی نو سیر کروائیے، پھر اس تو گے کتھے بولو یار ستاں آسمانہ تو اتے بلا کے کروائیے۔ اور آئیے آج دے جمعے دے اندر اے سارا جنہ بھی معراج دا واقعہ سارا بیان کرانگا، اور دعا گو ہاں اللہ سن کے سنا کے اللہ قبولیت نال نوازے اور اللہ عزت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات قرآن پاک نے جڑی بات کہی ہے
اللہ پاک نے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونے اعلان کر دیو. اللہ جی اعلان بڑے کیتے نے. فرمایا ہن اعلان کرنا تے اپنی معراج دا کرنا, اعلان کرنا تے اپنی تے میری یاری دا کرنا. دوستا آویخ لے معراج دا سبب کی بنے ہیں. جس سال نبی علیہ السلام دی بیوی ماں ختیجہ فوت ہوئیاں نے, اسی سال نبی پاک دے چچا ابو طالب بھی فوت ہوئے نے, اور اسی سال اللہ دے نبی نو بڑا صدمہ پہنچیا. میرے نبی پاک اداس ہو گئے, ماں پہلے ہی سر تے کوئی نہیں, باپ میرے نبی دے دنیا تے آن تو پہلے فوت ہو گیا, اور ایک چاچا ہی سی جدے سر تے میرے نبی علیہ السلام میرے نبی علیہ السلام نے دعوت دا کم کیتا, انہوں چاچا بھی فوت ہو گیا. پھر ایک بیوی سی جنہیں لوگاں دے گواں نو بلا چھڑیا, لوگوں بیوی بھی فوت ہو گئی تے میرے نبی نو گہرا صدمہ پہنچیا. تے میرے رب نے کیا سونیا اے صدمے مٹان واسطے ہن آ جا, وقت آ گیا میرے کول آ جا, مینوں مل جا. اور قرآن نے کی اعلان فرمایا ہے, اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد جی صلی اللہ علیہ وسلم جی رب جلیل کی گلہ نے. آئیے ذرا غور کیجئے, صحیح البخاری دے اندر حدیث نمبر 3887 ہے, اور مسلم دے اندر حدیث نمبر 102 تے 4 124 نمبر حدیث ہے. حدیث دا میں ذمہ دار, حدیث ضعیف نہیں. نبی پاک نے اپنی معراج دا واقعہ بیان کیتا نا, آقا فرماندے نے انج کر کے ایک حدیث دے اندر آیا ہے کہ میں ام ہانی دے گھر سُتاواں, دوسری حدیث دے اندر آیا میں اپنے گھر ہی تشریف فرماواں. انج کر کے چھت پھٹ دی ہے تے میں ستا ہویا واں. چھت دے وچوں حضرت جبریل آئے نا, نال انہاں دے 2 فرشتے ہور نے, 3 فرشتے اوندے نے. انہاں آ کے مینوں اٹھایا تے حتیم دے اندر لے جاندے نے. جڑے حج تے عمرہ کر کے آئے ہو انہاں نوں پتہ ہے کنوں حتیم کیا جاندا ہے. بیت اللہ دے نال ایک تھوڑی جنی جگہ وے جدے اندر تسی 2 نفل بھی پڑھ دے ہو, انہوں حتیم کیا جاندا ہے. او دے اندر میرے نبی پاک نوں لے جایا گیا. اللہ اکبر کبیرہ. جگہ دے پیر فرماندے نے جدوں میں گھر ستا سا, حضرت جبریل نے بڑے ادب نال آ کے اٹھایا, میرے نبی نوں قدم تے پراں دی چل مار کے اٹھایا. اللہ اکبر کبیرہ. تے اٹھا کے انج کر کے حتیم دے اندر لے گئے نے. میرے نبی فرماندے نے اوتھے 2 فرشتے کھڑے نے, او فرشتے آندے نے اے محمد, حضرت جبریل آندے نے جی اے محمد نے صلی اللہ علیہ وسلم. میرے محبوب آندے نے آئیے ذرا غور کیجئے. فرمایا میرا سینہ ایتھوں چاک کیتا گیا, ایتھوں چیریا گیا تے زیرے ناف تک میرے سینے نو چیریا گیا. اللہ اکبر کبیرہ. تے میرے سینے دے وچوں میرے دل نو کڈیا گیا, میرے دل نو زمزم دے پانی نال توتا گیا. اور میرے دوستا معراج نو کیا جاندا ہے, اے معراج رب دا نبی پاک دا معجزہ وے. تے معجزہ اونوں آندے نے جتھے عقل کام کرنا چھڑ جائے اوتھوں معجزہ شروع ہوندا جے. اللہ اکبر کبیرہ. میرے نبی آندے نے انج کر کے میرا سینہ چیریا گیا نا, میرے دل نو کڈ لیا جاندا ہے تے زمزم دے نال دھو دتا جاندا ہے. تے بعد دے اندر ایک پیالہ ہے جدے اندر نور نما کوئی چیز ہے, او دے اندر میرے دل نو انج کر کے تھپیاں لگائیاں جاندیاں نے. لگا کے بعد چو میرے دل نو اتھے فٹ کر دیتا جاندا ہے تے اتو میرے جسم نو سی دیتا جاندا ہے. تے میرے نبی دے جسم تے نشان بھی اچھی بولو رہا. بولو یار. اور کوئی ڈاکٹر ایسا ہے وے جڑا آپریشن کرے دل باہر کڈے, او بھی آج دی تاریخ دے اندر نبی پاک تو 1400-1500 سال بعد سائنس نے اتنی ترقی کیتی ہے کہ لوگ آج بندے ڈاکٹر آج بندے دا دل کٹ کے سائیڈ سے رکھ لیندے نے اور بندے دے جسم نے ایک بیٹری تے چلا دیندے نے. گل ٹھیک ہے نا؟ تواڈے جو بعض نوں پتہ ہے آج سائنس نے اتنی ترقی کیتی ہے, لیکن پھر بھی اتنی ترقی کرن دے باوجود
سائنس بات مانتی ہے کہ بندے دی ڈیتھ بھی ہو سکتی ہے، بندہ مر بھی سکتا ہے، پہلے سائن کراندے نے کہ نہیں؟ تے میرے نبی کو کوئی سائن بھی کروائے؟ بولو یار، تے سائنس نے اتنی ترقی نہیں کی تھی کہ جتھے ٹانکے لگان اتنے بعد جو نشان بھی نہ رہے، کیتی ہے نہیں ترقی؟ بولو میرے رب نے میرے نبی دے جسم نو چیریا بھی ہے اور فرشتیاں کرو چروایا، اچھی بولو، بعد جو انہوں جوڑیا بھی ہے تے نشان بھی رہن دیتا۔ وہ کیوں نہیں رہن دیتا؟ لوگاں کہنا سی تو اڈا نبی عیب والا انجی ہے نا؟ اب بولو یار، اس واسطے رب نے نشان بھی نہیں رہن دیتا۔ اور ویکھلا دوستا تے بابا جی سمسام بولے پتہ کی آندے نے رحمت اللہ تعالیٰ علیہ، دعا کرو اللہ اس ولی دی قبر تے کروڑا رحمتہ دا نزول فرمائے۔ آندے نے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لے در تے برا کا گیا ہے، واگا پھڑن نو غلام آ گیا ہے، جا اقصا چ پہنچے نبی سن پیارے، کھڑے سن نبی تزاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اب ایک لے میرے دوستا انج کر کے میرے نبی نو انہا جن دل نو اندر رکھے ہے، جسم سی دیتا جاندہ ہے، ایک جناب جانور لیا جاندہ ہے جدا نام میرے نبی آندے نے دا نام براق ہے، انج کر کے لے آیا گیا نا تے میرے نبی نے ویکھیا اے جانور دی نبیت اے وے، اے گدے تو بڑا وے تے کھچر تو چھوٹا وے، میرے نبی دے دے سوار ہوئے نا، آقا فرماندے نے اے دا پہلا قدم اوتھے پیندہ سی جتے حد نگاہ سی، جتوں تک نظر جاندی سی اوتھے دا پہلا قدم ہوندا سی۔ اللہ اکبر کبیرہ۔ سفر شروع ہو جاندا ہے، حرم تو لے کے مسجد اقصی دا سفر شروع ہو گیا ہے تے میرے نبی دی جان میرے نبی جس جانور تے سوار نے او دیاں مہاراں پھڑیاں نے تے نوریاں دے سردار جبریل نے پھڑیاں نے، نوریاں دا سردار ہے تے غلام کدا بن کے آیا ہے؟ بولو یار، کدا غلام بن کے آیا؟ اور نبی علیہ السلام دا بن کے آیا نا۔ اور دیکھیے اور میں کیوں نہ کہہ دیا میرے دوستا، حضرت نبی پاک آندے نے میں کر کے مسجد اقصی دے اندر پہنچے آنا، اوتھے میں وینا کیاں میری سواری اوتھے بنی جاندی ہے جتھے آج تو پہلے سارے نبی باندھے رہنے تے مسجد اقصی دا سینے جتھے 1,44,000 انبیاء محدثین نے لکھیا وے باوجود بارو کھڑے نے، جسمہ سمیت سارے نبی کھڑے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میں قربان جاواں اوتھے میرے جبریل نے مصلی وچھایا وے، میرے نبی نے 2 رکعت نماز پڑھی ہے، بعد جو جماعت دا وقت ہویا نا میرے ابراہیم بھی کھڑے نے، میرے آدم بھی کھڑے نے، میرے موسیٰ بھی کھڑے نے، میرے عیسیٰ بھی کھڑے نے، میرے نبی 1,44,000 نبی کھڑے نے، میرے آدم آدھے نے میں صفی اللہ وہاں، میں ساری قوم دا باپ ہاں، انسانیت دا باپ ہاں، مسلح تے میں کھڑا ہوا گا، جماعت میں کرواواں گا۔ میرے نو آدھے نے میں نجی اللہ وہاں، میں نجی اللہ وہاں، میں نو رب نے بڑیاں شانہ دی دیا اس واسطے نماز میں کرواواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے ابراہیم آدھے نے میں خلیل اللہ وہاں، اللہ دا یاراں، نماز میں کرواواں گا، جماعت میں کرواواں گا۔ میرے اسماعیل آندے نے میں ذبی اللہ وہاں، جماعت میں کرواواں گا۔ اللہ نے میرے گلے دے چھری راکے 9 سال دی عمر چ چلوائی ہے اس واسطے جماعت میں کرواواں گا۔ میرے عیسیٰ آندے نے میں روح اللہ وہاں، میں جڑے مردے نو ہاتھ لانا سا اللہ نو زندہ کر دیندے سن اس واسطے جماعت میں کرواواں گا۔ اور میرے دوستا میرے موسیٰ آندے نے میں کلیم اللہ وہاں، میرے نال اللہ نے کوہ طور تے بلا کے ملاقات کر چھڑی ہے، گلاں کر لیاں نے، میں رب دا بڑا لاڈلا نبیاں، جماعت میں کرواواں گا۔ اے نبی جننے نے سارے ایک گلاں پہ سوچ دینے کہ جماعت میں کرواواں گا، کوئی
کوئی آندا جماعت میں کرواواں گا تے آسمان تو آواز ہوندی ہے اے میرے نبیو او وعدہ یاد کرو جڑا وعدہ عالم ارواح چ کر کے آئے ہو اللہ جی کیڑا وعدہ فرمایا میرے نبیو وعدہ نہ بھولو جڑا وعدہ عالم ارواح چ کر کے آئے وعدہ کیے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فرمایا میرے نبیو وعدہ یاد کرو کیڑا وعدہ عالم ارواح والا وعدہ جتھے اللہ پاک نے سارے نبیاں دی روحانو اکھٹا کیتا سی کناں اکھٹا کیتا سی روحانو اے دنیا بنی نہیں دنیا دے بنن تو پہلے دیاں گلاں نے روحانو اکھٹا کیتا فرمایا میرے نبیو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ میرے نبیو میرے نال ایک وعدہ کرو اللہ جی کی وعدہ کرنا ہے فرمایا میرے نبیو میرے نال ایک وعدہ کر کے جاؤ میں تانوں کلاہ نبوتاں دے دیاں تواڈے سراں تے نبوتاں دے تاج رکھ دیاں تواڈے سراں دے اوتے نبوتاں دے جی بولو کی رکھ دیاں تاج رکھ دیاں تانوں نبوتاں دے دیاں تانوں شریعتاں دے دیاں تواڈی شریعتاں تے نبوتاں دے مصلی وچ جان گے تواڈیاں نبوتاں دے ممبر و محراب چمک جان گے تواڈے سراں دے اوتے نبوتاں دے تاج آ جان گے اور تواڈیاں شریعتاں دا سورج جڑا ان کر کے آسمان دی بلندیاں تے ہوئے گا ثم جاءکم رسول من ثم جاءکم ایسے دوران میرا ایک نبی آ جائے خیر الورا آئے شمس الضحا آئے مصدر مہر و وفا آئے آمینہ دا لال آئے وہابیاں دا پیر آئے میرا ایک نبی آ جائے تساں پھر کی کرنا ہے فرمایا اللہ جی تسی جلد دس دیو تساں کی کرنا ہے فرمایا ثم جاءکم رسول من فرمایا میرے نبیو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ او نبی آ جائے تواڈے ساریاں دی تصدیق کر دوے تواڈے ساریاں دی تصدیق کر دوے مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ میرے نبیوں جدوں نبی آ جائے تساں اپنے مسلیاں نو چھڑ دینا اپنے مسلے ویلے کر دینے نے اللہ جی کی کرنا ہے فرمایا تساں اس نبی دے تابعدار بن جان اس نبی دے تابعدار اے گلاں کر کے رب نے پھر کی کیا فرمایا میرے نبیو قال اقررتم واخذتم علی ذالکم اسری اور میرے نبیو جیڑیاں میں تواڈے نال گلاں کیتیاں نے کیا انہاں گلاں تے پکے بھی ہے ہو کہ نہیں گل ٹھیک ہے نا اوے گلاں منو گے کہ نہیں تے نبی اگو سارے نبی یک آواز یک زبان ہو کے آندے نے قالو اقررنا اللہ جی اسی تہاڈی گل دا اقرار کرنے اسی تہاڈی گل تے پکے رواں گے فرمایا میرے نبیو او وعدہ یاد کرو جی دی گل میں ہون کر رہا سا او جڑا عالم ارواح چ وعدہ کر کے آئے ہو جدو تہاڈا نبی آ جائے گا سونیا سی اپنی گلاں چھڑ دیاں گے ربا جدو تیرا آخری نبی آ جائے گا سی مسلے چھڑ دیاں گے اللہ پاک نے گل یاد کروائی ہے تے کروان دا مقصد کی ہے مقصد اے وے جتھے میرا آمینہ دا لال ہوئے اوتھے کوئی نبی مسلے تے نہیں جے آ سکدا اچھی بولو آ سکدا نہیں آ سکدا نہیں آ سکدا اللہ اکبر کبیرہ جماعت کروان دیواری آئی ہے میرے آدم صفی اللہ نہیں آئے نوح نجی اللہ نہیں آئے موسیٰ کلیم اللہ نہیں آئے جماعت کروان دیواری آئی ہے ابراہیم خلیل اللہ نہیں آئے عیسیٰ روح اللہ نہیں آئے اسماعیل ذبی اللہ نہیں آئے داود خلیفت اللہ نہیں آئے اور مسلح تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا ہوئے اور ترجمہ سنا دیا ترجمہ اللہ والوں جبریل نو حکم ہویا
اسے وقت ہی زمین دی طرف تا جا تے جا کے آکھی میرے محبوب نو تو ساڑی الفتاں دا کے مل پا جا نالے ستاں آسمانہ دی سہر کر جا نالے اپنی دس دسا جا ساڑی سن سنا جا او چھیتی جا جبریل نہ دیر لاوی لے کے میرے محبوب نو انج آ جا او جبریل تو جاندہ نہیں کڑیاں سخت ہندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مارے اٹھیاں آج الفتاں اس دلدار دیاں آپ ویکھیا جبریل ویچ حجرے حضور آرام فرما رہے نے اکھاں نیند ویچ جاگ دائے دل پر دل تار دور پچا رہے نے اور پیران والے کھلو کے جبریل سونا چل پران دی مار جگا رہے نے ادب نال اٹھا کے عرض کی تی توانو باری تالا بلا رہے نے ملک تک دینی سب رات راہ ہورا طالب نے سب دیدار دیاں اور ویچ دربار خدا دے ہو رہیاں نے امتظاریاں آپ سرکار دیاں جبریل کولو پیغام اعلان سن کے حضور رب دا شکر بجان لگے نالے نکلے حجروں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے اور وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے سارے نوریاں عشقوں مل کے کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں آج دی رات اندر منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں اور ملک سب مبارکاں آخرے نے پورا پھل عقیدت دیوار دیاں اور وعدہ یاد کرو سبحان اللذی اچھی کہہ دیو اور قرآن سنن نو دل کر دے اویک لے مسلح تے آیا تے آمینہ دلال آیا سارے نبی پیچھے کھڑے نے اللہ گل کیے فرمایا میں قانون بنا دیتا کل قیامت تک اور میرے دوستو رب باندے نے میں قانون بنا دیتا ہے جتھے آمینہ دا لال ہوئے گا اوتھے کوئی نبی بھی اگے نہیں ود سکدا بولو ود سکدا نبی تے آج دے ساڑھے تیرے میری کی ویلیو ہے تیری میری کی اوقات ہے گل ٹھیک ہے نا اور آندے کی نے اے جی اہل حدیث جڑے نے اختلافی گلاں کر دے دوستو اختلافی گلاں نہیں میں گل کراں گا یار میں نے اپنی عقل کو ایک فیصلہ دیو لے کے کیا نبی دی حدیث بھی اختلافی گل ہو سکتی ہے رب کنے جے جنوں بھی پوچھو گے نا جنوں بھی خبرین بھی ہے دیوبندی ساڑھے پائی نے ہوئی کسے نو پوچھو او کہے گا رب کنے نے ایک تے نبی کنے نے بولو یار تے کتاب اللہ کنیاں نے بولو ساڑھی کتاب کنی ہے ایک تے نبی دی حدیث بھی ایک تے سانو سارے نو ایک جگہ تے کٹھی کرن لئی بھی ایک ہی حدیث کافی ہے لوگو حدیث تے اختلاف نہیں پیندا حدیث تے مسئلیاں دا حل ہوندا ہے اور آئیے نبی علیہ السلام فرماندے نے ادھروں جماعت کروائی ہے تے پھر میرے جبریل نے کر کے ہاتھ پڑیا تے آسمان دے ول سفر شروع ہو جاندہ ہے اے تے جڑا پہلے سفر تھیو کی سی سبحان اللذی اسرا بی عبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللذی بارکناہ لہو لنریہو من آیاتنا انہو هو السمیع البصیر اے پہلے سفر اے سی اگلے سفر دی باری آئی فرمایا والنجم اذا ہوا اور کہہ دیو سبحان اللہ یار لوگ قوالیاں سن کے سبحان اللہ دینے تسی قرآن سن کے نہیں آندے آئیے سنیے اگلے سفر دی باری آئی فرمایا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی
فرمایا میرے محبوب جی اگلا سفر شروع ہون لگا او سفر جڑا زمین تو لگ کے آسمان تک، پھر پہلے آسمان تک ہی نہیں 7 آسمانہ تک۔ اللہ اکبر کبیرہ۔ آج بڑے بڑے مسئلے حل ہو جان گے۔ نبی علیہ السلام انج کر کے آقا فرماتے نے جدو سفر شروع ہویا نا ایسے ہی جناب میں باہر نکلیا جدو بیت المقدس دے وچوں میرے اگے 2 پیالے پیش کیتے جاندے نے، ایک دے اندر دودھ دے دوسرے دے اندر شراب ہے۔ میں دودھ نو پھڑ کے پی لیا تے حضرت جبریل آندے نے سونیا تسا اپنی امت نو بچا لیا وے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی آندے نے اگے دا سفر شروع ہو گیا، انج کر کے پہلے آسمان تے پہنچے نا، دروازہ کھڑکھٹایا جاندا ہے، اندروں آواز ہوندی ہے من دکل باب، دروازہ کھڑکھٹان والیا کون ہے؟ حضرت جبریل آندے نے میں جبریل ہاں، میں اللہ دا جرا فرشتہ جبریل ہاں، مینوں اللہ پاک نے بھیجیا سی نبی پاک نو لے کے جان واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ دروازہ کھول دتا جاندا ہے، انج کر کے پہلے آسمان تے گئے نا تے میرے نبی دی ملاقات انج کر کے ویکھ لے میرے دوستا، پہلے آسمان تے میرے نبی دی ملاقات ہوئی حضرت آدم علیہ السلام نال۔ حضرت آدم آندے نے میرے بیٹے نیک بیٹے اللہ دے نبی اگے آ جاؤ۔ میرے نبی نو حضرت آدم ملے نا، اے حضرت آدم نو مل کے نبی پاک جدو اگلے آسمان تے چلے نا، حضرت آدم نو دیکھیا میرے آدم سجے پاسے ویندے نے مسکران لگ پیندے نے، کھبے پاسے ویندے نے رون لگ پیندے نے۔ فرمایا جبریل ایک ہی گل ہے، ایک ہی گل ہے کیوں رو رہے نے؟ سجے پاسے ویندے نے ہسن لگ پیندے نے، کھبے پاسے ویندے نے رون لگ پیندے نے۔ فرمایا سونیا گل انجے انہاں دے سجے پاسے جڑے لوگ نے او جنتی نے، انہاں نو جدوں ویندے نے بڑے ہی خوش ہوندے نے کہ میری اولاد جنت دے اندر ہے، تے جڑے کھبے پاسے بد قسمت نے او جہنمی نے، جدوں انہاں نو ویندے نے تے بڑا ہی روندے نے، بڑا ہی غمگین ہوندے نے کہ میری اولاد جہنم چ پئی سڑ دی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی ادھروں چلے نا تے دوسرے آسمان تے پہنچے نا، دوسرے آسمان تے حضرت عیسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی نا، سفر چلدا جا رہا ہے۔ تیسرے آسمان تے پہنچے حضرت یوسف علیہ السلام نال ملاقات ہوئی ہے۔ نبی پاک فرمایا حضرت یوسف علیہ السلام دا اینا حسن ہے کہ مینوں انج لگا جویں اللہ پاک نے ادھی دنیا دا حسن میرے یوسف نو دے دیتا۔ ایڈا حسین نبی۔ سفر چلدا جا رہا ہے، اب ایک لے چوتھا آسمان آیا حضرت ادریس علیہ السلام نو ملے نا، پنجواں آسمان آیا حضرت ہارون علیہ السلام نو ملے۔ آئیے ذرا غور کیجئے، چھٹے آسمان تے پہنچے نا تے حضرت موسیٰ علیہ السلام نو ملے نا، تے ستویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی نا۔ نبیاں نال ملاقات کر کے اگے ودے نا، اگے میرے نبی دی پھر مہمان نوازی ہوئی ہے۔ 3 پیالے پیش کی دے جاندے نے، ایک شراب دا پیالہ ہے، دوسرا دودھ دا پیالہ وے، تے تیسرا جناب جڑا شہد دا پیالہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی نے 7 آسمانہ تو اتے بھی ویکھ لے اپنی امت دا غم کھادا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی نے اوتھے بھی پیالہ پھڑیا تے دودھ دا پھڑیا ہے، دودھ دا پیالہ پھڑ کے نبی پاک نے پی لیا ہے۔ حضرت جبریل آندے نے سونیا اگر تسی شراب دا پیالہ پی لیندے، شراب دا پیالہ اگر تسی چکھ لیندے تے تواڈی امت گمراہ تے تباہ و برباد ہو جانی سی۔ اللہ اکبر۔ تے نبی نے اوتھے بھی کدا غم کھادا؟ اچھی بولو بولو یار۔ پھر گل وہی آ گئی لقد جاکم، اور پچھلا جمعہ جدے تے پڑھایا سی یار، لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا ایتھے دودھ دا پیالہ پی کے نا تے اگے سامنے سدرۃ المنتہا ہے۔ سدرۃ المنتہا کی ہے؟ ایک درخت ہے جیسے لو 4 نہراں بہندیاں پئیاں، 2 ظاہری تے 2 باطنی۔ باطنی کیا جاندا ہے لکیاں نہراں تے 2 ظاہری جڑیاں نظر آ رہی ہیں۔ حضرت جبریل نو آقا فرماندے نے جبریل اکیدیاں نہراں نے؟ فرمایا سونیا جیڑیاں 2 باطنی نہراں نے
वो ते जन्नत दियां नहरां ने ते जेड़ियां ज़ाहरी नहरां ने दो दरिया ने। फरमाया जिबरील केड़े दरिया ने? फरमाया सोने ते दरियाए फुरात ते दूसरा दरिया जेड़ा दरियाए नील। केड़ा दरियाए नील वेख्या जे कदी? नहीं वेख्या यार। और सैर करन जाया करो, कुरान दा फैसला है कुल सीरू फिल अर्द। अल्लाह कह रहे ने मेरी जमीन च सैर करो। तो जेड़ी गल कुरान कहे ना उस वो कम कीतियां गुनाह नहीं, सवाब ही मिलता है ना। अगर तू मेरे दोस्त अगर तू ईद आने वाली है हुण अपने बच्चों को मरी लैके जा दरियाए नील वहा के लैके आ, मैं गल की जिम्मेदारी देना कि तेन इंशाल्लाह सवाब मिलेगा, अजर मिलेगा। कई बाप ऐसे एडे कंजूस ने यार कि जदों घर वड़ जान एक दे बालां ते इन्नी हैबत कि बाल बेचारे डर के सो जाते हैं बगैर रोटी खान तो, किसी की रोन की आवाज भी नहीं निकलती। तो नंबर 2 बालों के कपड़े पाटे, ठीक है, बीवी नूं पैसे देने नहीं कि कोई चंगी चीज लिया के पका लवे, बीवी ते बेतबारी है, बच्चियां नूं मार देने। कंजूस इन्ने ने रज के कंजूस ने दोस्तों। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा बखील है ना, बखील जेड़ा बंदा कंजूसी करदा है, घर पैसे नहीं देंदा, फरमाया कल क़यामत नूं आएगा जेड़ा माल दुनिया च सामदा सी ना अल्लाह इहनूं सप दी शक्ल दे अंदर बना के दे गर्दन च लटका देणगे। और एक हदीस आया कि वो सप इहनूं कहेगा कि मैं तेरा ओ माल आ जिन्हों दुनिया च लुका लुका के रखदा रहे। इस वास्ते सैर करया करो, कुरान दा फैसला। असी हर ईद ते जाने यार अल्हम्दुलिल्लाह सैर करन, सारे घर वाले जाइदा। आइए गौर कीजिए, फरमाया कि दरियाए नील है, दूसरा दरियाए बोलो यार फुरात। तुम भुल भी गए हो दरियाए फुरात। अल्लाहु अकबर कबीरा ते सिदरातुल मुंतहा ते आके जिबरील आंदे ने सोनिया मेरी इथों तक पहुंचे, मैं इस तो अगे जा सकदा? बोलो यार नहीं। ओए मेरे अबू बकर सिद्दीक नूं गालियां देने वालों, जिबरील वेख लै नबूवत दा वजन चुक के सिदरातुल मुंतहा तो अगे जा सकिया नहीं। ते मेरा अबू बकर नबूवत दा वजन चुक के गारे हिरा च चढ़ गया। गए ने कि नहीं गारे हिरा दे अंदर? बोलो यार किते खाली बंदा नहीं चढ़ सकता भाजी। ते नबूवत दा वजन चुक के चढ़ना ते बड़ी दूर दी गल, कल्ला बंदा नहीं चढ़ सकता। मैं हो गया आया उथों, बड़ी लंबी घाटी है, जिबरील चढ़ गया, अबू बकर चढ़ गया, हजरत जिबरील साथ छड़ गए ने, मेरे सिद्दीक ने नबी दा साथ नहीं छड़िया। अल्लाहु अकबर। फरमाया सोने तो के मैं नहीं जा सकता। ते अल्लाह फरमांदे ने नीयत बड़ी देर तो सी सद के खुश करना, मैं ते दसिया किसे नू जोड़ कोई नहीं, जो दिल विच आंदी साफ साफ कह दे, किसे किस्म दी संग दी लोड़ कोई नहीं, मेरियां रहमतां दा दरिया वगदा, जो कुछ मंगना ही मंग लै मोड़ कोई नहीं। फरमाया सोनिया जेड़ियां जेड़ियां गल्लां दिल च है नहीं कर दे। अल्लाहु अकबर। नबी अलैहिस्सलातु वस्सलाम इन करके रब नाल मुलाकातां होईयां ने ते बाद इत्थे आंदे ने यार एक हदीस मैं बयान करन लगा वां। मसरूक ताबी ने, ताबी नूं आंदे ने जिन्हें सहाबी नूं देखिया होए, मसरूक ताबी ने अम्मा जी आयशा नूं पुछया, सहीहुल बुखारी दी रिवायत है, हवाला मेरे को मौजूद है। फरमाया पूछा अम्मा जी क्या अल्लाह पाक ने नबी पाक ने अल्लाह पाक नूं देखे? की सवाल किया? बड़ा अहम सवाल है यार, गुस्सा नहीं करना, ये नहीं कहना है भाभी मौलवी ये काम इख्तलाफी गल्लां करना नहीं, इख्तलाफी बात नहीं, बात करांगा कुरान दी करांगा या मुहम्मद दे फरमान दी करांगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। मसरूक ताबी आंदे ने अम्मा जी आयशा जी क्या अल्लाह पाक नूं नबी पाक ने अल्लाह पाक नूं देखिया? अम्मा आयशा अगो अम्मा आयशा दी अखां खुलियां रह गईयां। हदीस दे अल्फाज ने मां आयशा आंदियां ने मेरे रोंगटे खड़े हो गए। मैं क्या मसरूक ताबी अगर तू ताबी ना हुंदा मैं तेनू इथों कढ देंदी और मैं पूरी जिंदगी तेरे नाल कलाम ना करदी। क्यों ना करदी? क्योंकि नबी अलैहिस्सलातु वस्सलाम अम्मा जी आयशा आंदियां ने जेड़े बंदे ने कहा नबी पाक ने अल्लाह नूं वेखिया उन्हें झूठ बोलिया।
بولو یار کی بولیا جھوٹ. تو دوسری روایت کی ہے حضرت ابو ذر آندے نے, ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آندے نے میں نبی پاک کو آپ پوچھیا, فرمایا اللہ دے نبی تھی میرا آج تے گئے سو کہ اللہ پاک نے دیکھیا سی تسی؟ فرمایا اے ابو ذر اللہ تے نور ہے, تے نور نو میں محمد کی میں ویکھ سکن صلی اللہ علیہ وسلم. 70,000 پردہ کتھے نبی پاک دے تے اللہ دے درمیان. اور میں کیوں نہ کہہ دیا محمد دے رتبے صلی اللہ علیہ وسلم, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی, 7 فلکاں نو چیر جب پار پہنچی, مقام اس تے نبیاں جو جا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. میرا ویکھلا شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے اسماں دے وال تیر وانگو, وہ چند 2 ٹکڑے کر کے وہ خاک کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. وہ پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں, دعوے ہزاراں تے پگان وڈیاں, پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا, جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. آئیے غور کیجئے, میرا مسلک سنیے. 70,000 پردہ نبی پاک دے درمیان, تے اللہ پاک دے درمیان 70,000 پردہ, تے نبی علیہ السلام آندے نے میں اللہ پاک نو نہیں دیکھیا. میرے دوست آگے چلیے, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام نو آندے نے, فرمایا اللہ دے نبی کیا تسی اللہ نو دیکھیا؟ فرمایا نہیں ابو ہریرہ میں اللہ نو نہیں دیکھیا. ہاں ابو ہریرہ کل قیامت دے دن ویکھن گے تے جنتی ویکھن گے. کون ویکھن گے؟ جنتی. ہن جنت جانا نا انشاءاللہ, وہ جانا کہ نہیں انشاءاللہ. دعا کرو اللہ سانو جنت وچ اکٹھیا کرے. تسی اوتھے بھی بیٹھے ہو تے خطاب اسے بھی میرا چلدا ہوئے, سنو گے کہ نہیں یار؟ بولو یار. او وچ جنتاں دے عجب نظارے ہون گے, اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے, ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں, پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں, موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے. او جانا کہ نہیں جنت؟ بولو جانا کہ نہیں جنت؟ اللہ سب نو لے جا. وچ جنتاں دے عجب نظارے ہون گے, تے وہ گل سن لا, گل بڑی مزیدار ہے. ایک اٹ چاندی دی ہوئے گی تے ایک سونے دی گارا. بولو یار کستوری دا خطاب ہوتے بھی عتیق بسروری دا ہے جی ہے نا. اور یہ غور کیجئے اس جنت سے جانا جدہ دروازہ کوئی ڈی ایس پی نہیں کھلوانا, جدہ دروازہ کسی ایس ایچ او نے نہیں کھلوانا, جدہ دروازہ کھلوانا تے آمینہ دے لال محمد پہ کھلوانا صلی اللہ علیہ وسلم. مہمانی کا دی ہوئے گی, پوجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی, صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی, اور زیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے, وچ جنتاں دے عجب نظارے ہونگے. اب ایک لائے میرے دوستا وقت تو اڈا ہو گیا ہے تے گلہ پیچھے بڑیاں پہیاں نے. ایک چھوٹی جی نہیں گل سن لو. اللہ نبی علیہ السلام واپس آئے 6ویں اسمان تے, حضرت موسیٰ ملے, فرمایا اللہ نے کی نام دیتا ہے, کی تحفہ دیتا ہے؟ جدو کول کوئی بلاندہ تحفہ دیندہ کہ نہیں بولو. فرمایا تو انہوں کی تحفہ دیتا ہے؟ فرمایا موسیٰ 50 نمازاں. کنیاں 50 نمازاں ایک دن چ پڑھنیاں نے. ایتھے 5 نہیں لوگی پڑھ دے, جے 50 ہوندیاں تے کی بندہ گل ٹھیک ہے. حضرت موسیٰ نے کیا سونیا میری امت دے اتے 3 نمازاں فرض سن, 3 5 نہیں 3 بنی اسرائیل دے اتے. فرمایا سونیا میری قوم جڑی سی وہ 3 نہیں سی پڑھ دی, تو اڈی قوم نے 50 کتوں پڑھنی ہے؟ بولو یار پڑھنی ہے سر 50 نہیں. فرمایا کہ پھیرا لاؤ اسمان وال,
کوئی کٹا کے لے آؤ. نبی علیہ السلام کے بعض روایتہ چاہیا 5 نمازاں گھٹ ہوئیاں, بعض چاہیا 10 نمازاں گھٹ ہوئیاں, کنیاں ہو گئیاں 40 رہ گئیاں. فرمایا پھر آئے کنیاں جی 40 ہو گئیاں. فرمایا سونے ایک پھیرا ہور لاؤ. فرمایا پھر گیا, پھر 5 نمازاں کٹیاں, پھر آیا, پھر 35 ہو گئیاں. فرمایا کہ پھیرا پھر لاؤ, پھیرے لگ دے گے, پیچھے 10 نمازاں رہ گئیاں. فرمایا سونے ایک پھیرا ہور لاؤ. ہاں نبی علیہ السلام نے ایک پھیرا ہور لایا, 5 پھر کٹ گئیاں, پیچھے کنیاں رہ گئیاں 5. فرمایا موسیٰ فرماندے نے سونے ایک پھیرا ہور لاؤ. ہاں تو نبی علیہ السلام فرماندے نے من رب کو جاندیاں حیا ہوندی ہے. کی آندی ہے؟ حیا ہوندی ہے. تے میرے رب نے میرے نبی دی حیاواں دی لاجاں رکھ لیاں. آسمان تو آواز ہوندی ہے, فرمایا سونیاں پڑھن گے تیرے امتی 5 نمازاں, اجر میں 50 نمازاں دا دے دیاں گا. کنیاں پڑھن گے تے اجر 50 دا. جڑے بے نماز نے نا وہ آندے نے لگ دے ہاتھ کہ پھیرا ہور ہی لگ جاندا یار, واہ جان چھوڑ جاندی, باقی دیاں 5 بھی معاف ہو جاندیاں. آئیے غور کیجئے, نمازاں پڑھیا کرو. تحفے جڑا بندہ وہ چیز دیندا ہے جڑی چیز سب نال چنگی ہوئے انجی ہے نا, تے رب نے بھی تحفے جو چیز دتی ہے جڑی رب نوں محبوب سی. او کی ہے نمازاں. نمازاں تو کنی نہ کترایا کرو. انشاءاللہ بے نمازی دے انجام تے جمعے پڑھاواں گا. اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول و منظور فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.